چلو جی، ایہہ کچن سی ساڈا، ایہہ وی جی گر گیا ہن بالے تھلے۔ سب توں زیادہ جی مینوں خوشی ہے جی مقدس تے کہ ایہنے میرے اوکھے ٹائم وچ میرا ساتھ دتا۔ تے پریشان نہیں ہونا، انشاءاللہ تعالیٰ اللہ پاک صبر دیوے گا۔ پلاٹ جی اللہ نے مقدس دے دتا نا، تے انشاءاللہ تعالیٰ اپنا گھر وی ہن بن جائے گا۔ ایتھے تاں میرا وعدہ رہیا، زندگی رہی۔ بہت سارے، اللہ پاک دا شکر ادا کر، بہت سارے لوگ جیہڑے اپنے واسطے دعاواں کرن والے نیں۔ مقدس، اس طرح کر، امی نوں تاں توں بسترا بنا دتا، بہت اچھا کیتا وا۔ تے ایتھے توں سوں جا، تے میں اپرلی سائیڈ تے گیٹ اگے سوں جانا، کیونکہ ادھر تسی چارپائی پائی نا، تے ایہہ پروں دیکھ نا، ایہہ خلا ہے، ایہہ باہروں ایتھوں ہوا آنی بڑی ٹھنڈی، ٹھیک ہے؟ ایتھے میں چارپائی پا لینا ایتھے کر کے، تاکہ باہر وی میری نظر رہوے۔ اوئے ہوئے ماں، سٹ تاں تہانوں واہوا لگ گئی گر کے۔ تسی امی، سوٹی وی تہاڈے کول سی، فیر وی گر گئے ہو۔ پتہ ہی نہیں لگا۔ دراصل نا جی، ایتھے اندھیرا وا نا، تے امی دا پیر اگے اڑ گیا، حالانکہ پھڑیا وی سی مقدس نے۔ تے پہلے جیہڑا نا اپنے سب یوٹیوب فیملی دے نال نا جی، پہلے تاں معذرت کردے آں کہ اسی نا پلاٹ نہیں تہانوں دکھا سکے، کیونکہ اسی نا جدوں سامان شفٹ کردے پئے سی نا، تے اس دی وجہ توں نا سانوں اک تے رات وی ہو گئی آ تے تھکاوٹ بہت زیادہ ہو گئی سی۔ تے جی جداں اللہ پاک نے شکر الحمدللہ جی پلاٹ دتا نا، جگہ دتی، اسے طریقے نال نا ہن ایہہ تسی سب نے دعا کرنی آ کہ بس سانوں رہ گئی جی اٹاں دی ضرورت وا، تے اٹاں سانوں اللہ پاک جی انشاءاللہ دے گا۔ تے بس دعا کرنی کہ ایہہ وی ساڈی جیہڑی پریشانی ختم ہو جائے گی انشاءاللہ۔ فیر جداں ہی اٹاں آن گیاں نا تے اپنا کمرہ پا کے چار دیواری کر کے تے بیٹھ جاں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی ٹھیک، اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ الحمدللہ سامان جیہڑا نا سارا ہی کمریاں دے وچوں، کچن دے وچوں باہر کڈھ لیا وا تے ادھر وی کچھ رکھیا، کچھ ادھر رکھ دتا۔ تے پر مکان جیہڑا نا سانوں رہن واسطے تے نہیں لبھیا ہیگا، تے صرف ایہہ کہ سامان رکھن واسطے سانوں ملیا وا، اوہ تہاڈے نال وی انشاءاللہ شیئر کردے آں۔ تے چلدے آں جی مکان نال۔ الحمدللہ جی مکان جیہڑا نا سانوں ایہہ والا ملیا وا، تے اندروں جیہڑا تہانوں دکھانے آں کہ کداں دا وا۔ تے باہروں تے اس طریقے دے نال کھلا کھلا یعنی کہ میدان۔ آ جا، آ جا مقدس، آ جا۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ لو جی، اسی جیہڑا آہ والا مکان لیا وا، ایہدے وچ جیہڑا ہے نا، پلستر پلستر کوئی نہیں ہویا۔ ایہہ سائیڈ توں ڈھانچہ ہی ہے، ایہہ سائیڈ تے ایہہ اٹاں ویسے جڑیاں ہوئیاں، اتوں خالی نیں۔ تے ہاں، تے ایہہ کسے دے دروازے دروزے پین۔ تے ادھر جی آہ بیٹھک ہیگی، ایہہ ایداں دی کچھ اندروں۔ ایہہ وی ادھروں وی ہیگا الماری، لیکن وچ اٹاں جڑیاں ہوئیاں۔ اوہ سامنے۔ ایہہ جی نا برانڈا وا، ایہہ وی کافی کھلا ہے۔ تے آہ سامان سمون کسے دا پیا ہے جی اس برانڈے دے وچ۔ اتوں جی چھت خالی ہے مقدس، چھت اتوں خالی، اتے کچھ وی نہیں ہیگا۔ اتے چھت میں کہیا خالی ہے۔ تے اس توں علاوہ جی اک ایہہ چھوٹا جیہا کمرہ، اک آہ کمرہ، اک اوہ، اک آہ۔ تے ایتھے جی ایہہ ہے کہ نہ بجلی ہے، بجلی بجلی مقدس نہیں ہے ایتھے، نہ ہی ایتھے واش روم ہیگا، نہ ہی ایتھے موٹر ہے، پانی ہیگا۔ تے ایہہ کہ شکر الحمدللہ پاک دا لکھ لکھ شکر، کروڑاں شکر ادا کردے آں کہ سامان ساڈے واسطے رکھن لئی جگہ بن گئی ہیگی۔ ٹھیک ہو گیا۔ اس فیر کمرے چ سامان رکھ لینا۔ ہاں، ایتھے سامان رکھ دیاں گے تے ایتھے کتے رات نوں بسترے پا کے بندہ سوں سوں جاندا۔ کی خیال ہے؟ ٹھیک، کیونکہ ادھر اٹاں لگیاں نا ایتھے، سگوں ادھر سامان ادھر پیا۔ ہاں، ادھر اٹاں لگیاں، ادھر ٹینشن ہونی ہے۔ کوئی نہیں، تھوڑا مہینہ ڈیڑھ مہینہ ہیگا، انشاءاللہ نکل جاونا جائے گا۔ انشاءاللہ۔ ایہہ دیکھو جی، ایتھے موٹر لگی سی مالکاں دی، تے اوہ کہندے ساڈی کسے نے موٹر لئی ہے، کسے نے چوری کر لئی ہے۔ ایہہ واش روم ہے تے ایہدے وچ جیہڑا ہے نا، کوئی انتظام نہیں اس طرح دا اجے تک۔ وائرنگ وورنگ اوہناں جی کیتی ہوئی ہے۔ تے موٹر جیہڑی ہے جی، اوہ اسی ویسے ایتھے لا نہیں سکدے، کیونکہ پتہ نہیں بور وی چلدا ہے کہ نہیں چلدا۔ ہیں؟ سامان سمون پیا۔ سامان سمون پیا، ایہہ وی سامان پیا۔ تے ایہہ ہن مقدس صفائی کریے آپاں، ہیں؟ کی خیال ہے؟ جنت امی نوں پھڑانے آں۔ تے ایہہ بانس بوس چک کے اس کمرے چ رکھ دیو۔ مالک کہہ رہے سی کہ بانس وغیرہ جیہڑا وی سامان پیا نا، جداں دا ایہہ ہن بورڈ پیا وا، ایہہ چک کے تسی اس چھوٹے کمرے چ رکھ دیو تے باقی صفائی سفوئی کر لو، تسی سامان رکھ لو۔ ٹھیک ہو گیا؟ کرایہ شرایہ جیہڑا ادھر مک گیا، کرایہ اوہنوں دیاں گے نال نال، جیہڑے 2 کو مہینے ہیگے ایتھے۔ انشاءاللہ۔ پریشانی جی تے ہیگی اے، پر اللہ پاک نے نا اس دے نال اک ہور وی خوشی دتی اے، اوہ وی اسی اپنے بھین بھراواں نال شیئر کردے آں جی۔ ماشاءاللہ اللہ پاک نے سانوں پلاٹ وی دتا وا تے الحمدللہ، الحمدللہ، کروڑاں شکر اے میری ذات دا۔ جے اونا تھوڑا اگر اللہ پاک نے پریشانی دتی، اللہ پاک نے خوشی وی دتی۔ انشاءاللہ تعالیٰ جی، پلاٹ ساڈا ہو گیا الحمدللہ۔ اوہ جی تہاڈے نال جدوں پلاٹ دکھاواں گے نا، تے باقی وی تہاڈے نال شیئر کراں گے بئی کہ جگہ کس طرح دی اے اور کداں دی جگہ تے اسی خریدی اے، اوہ وی تہاڈے نال شیئر کر دیندے۔ ماشاءاللہ تہاڈا دل دیکھ کے نا تے خوش ہو جائے گا۔ الحمدللہ جی۔ ہاں جی، میری لت چ بڑی درد ہیگی آ، بس جیہڑا اتوں ڈگیا واں۔ الحمدللہ جی، ایہہ تار وی جی اسی کھول لئی اے، جیہڑی اسی تار میٹر چوں لائی سی، پکھے وی کھولی جا رہے آں۔ ایہہ دیکھو بھائی ہوری الیکٹریشن آیا، بورڈ شورڈ وی اسی کھول لیا۔ ایہہ ساڈی لائٹ اتے لگی ہوئی سی۔ تے ایہہ مٹی پرلے سائیڈ تے سٹنی اے بھائی، ہیں؟ پرلی ایس پلاٹ تے یا اندر سٹ دیو۔ ہاں، ساری سٹ دیو، کچھ ادھر سٹ دیو، جداں تہانوں اچھا لگے۔ اوکے ہو گیا۔ بھائی ہوراں واسطے دساں، میں لے کے آیا جی سموسے، تے اوہ کھا رہے بہہ کے، تاں کر کے بول نہیں رہے۔ چلو جی، ایہہ کچن سی ساڈا، ایہہ وی جی گر گیا، ہن بالے تھلے آ گئے تے ایہہ سائیڈ رہ گئی اے، یعنی کہ مٹی اتر گئی ہن، ایہہ تاں باقی آسانی والا کم اے۔ جیہڑے کانے سی اسی جی اوہ اتار لئے، کیونکہ اوہ کانے ساڈے اگے کم آن گے نا، اگے وی تاں اسی کوئی کچن کچن بنانا تے انشاءاللہ تعالیٰ اوتھے کم آن گے۔ اٹاں اٹاں ہیگیاں جیہڑیاں، ایہہ وچوں چک لواں گے۔ ایتھے چولہا ہے سی۔ لو جی، ساڈا جیہڑا ایہہ چولہا نے، ایہہ اوتھے لگا سی، ایدھر آ گیا ہن۔ ایہنوں سیمنٹ دے نال میں بڑا پیارا کر کے لایا سی۔ الحمدللہ جی، الحمدللہ جی، ساڈی پہلی رات ایتھے ہے جی۔ کھانا شانا جی الحمدللہ اسی پکا کے کھا لیا تے جنت تے مقدس اگ سیکی جا رہے آں۔ تے امی جان ہوری جی آؤندے آؤندے ایتھے ڈگ گئے نیں، کیونکہ ہنیرا سی۔ سٹ سٹ بہت اتنی نہیں لگی ایتھے جی، امی نوں سٹ دراصل لگ گئی ہے۔ چلو، مقدس کپڑا نا گرم کر کے، ایتھے ریت پئی ہونی ہے، تے اوہ امی نوں تھوڑی ٹکور کر دے۔ تے جی آہ سامان سارا الحمدللہ جی سامان اسی چک لیا۔ ایہہ دیکھو، ایہہ کہ شکر الحمدللہ پریشانی ختم ہوئی، چھت لبھ گئی۔ ٹارچ جی اسی اک آہ لائی، اک میرے ہتھ چ ہے، کیونکہ جی ایتھے بجلی وی نہیں ہے، پانی وی نہیں ہے تے واش روم وی نہیں ہے، جیہڑی وجہ توں اسی دو لائٹاں رکھیاں، اک آہ تے اک اوہ۔ تے امی نوں جی بڑا کہیا سی کہ امی تسی بھائی ہوراں نال چلے جاؤ، کیونکہ اوہ لین وی آئے سی۔ تے امی کہندے نہیں، میں نہیں جانا، کیونکہ جی امی کہندے کہ میں تہاڈے توں بغیر نہیں رہ سکدی، جنت نال زیادہ جی بہتا پیار ہے۔ بھائی ہوراں تے بڑا کہیا جی کہ ساڈی تے مجبوری ہے، کیونکہ جی ساڈا سامان پیا دراصل، جیہڑی وجہ توں اسی نہیں جا سکدے، کوئی اتھوں راتی چک کے نہ لے جاوے، اگے اوداں دا سامان ہے ساڈا۔ سب توں زیادہ جی مینوں خوشی ہے جی مقدس تے کہ ایہنے میرے اوکھے ٹائم وچ میرا ساتھ دتا۔ بہت بہت شکریہ میں کرنا مقدس دا وی تے اللہ پاک دا وی، کیونکہ تہانوں پتہ ہے جی اللہ پاک نے جی پلاٹ دے دتا نے، انشاءاللہ تیرا میرا وعدہ ہے۔ توں پریشان تے ہے کیونکہ جی ایتھے سہولت ہے کوئی نہیں، تے پریشان نہیں ہونا، انشاءاللہ تعالیٰ اللہ پاک صبر دیوے گا۔ پلاٹ جی اللہ نے مقدس دے دتا نا تے انشاءاللہ تعالیٰ اپنا گھر وی ہن بن جائے گا۔ ایہہ تیرا میرا وعدہ رہیا، زندگی رہی۔ بہت سارے اللہ پاک دا شکر ادا کر، بہت سارے لوگ جیہڑے اپنے واسطے دعاواں کرن والے اور پیار کرن والے، انشاءاللہ تعالیٰ ساڈا جی ضرور گھر بن جائے گا۔ عنقریب ہی اسی اپنے گھر وچ ہوواں گے تے ایداں دی گل آ، اگ آپاں بال کے اوتھے بیٹھاں گے اپنے گھر وچ۔ کوئی ٹینشن نہیں ہوئے گی کہ تسی کیوں بال کے بیٹھے ہو۔ کی خیال ہے؟ مقدس، اس طرح کر، امی نوں تاں توں بسترا بنا دتا، بہت اچھا کیتا وا۔ تے ایتھے توں سوں جا تے میں اوہ پرلی سائیڈ تے گیٹ اگے سوں جانا، کیونکہ اودھر تسی چارپائی پائی نا تے ایہہ پروں دیکھ نا، ایہہ خلا ہے، ایہہ باہروں ایتھوں ہوا آنی بڑی ٹھنڈی، ٹھیک ہے؟ ایتھے میں چارپائی پا لینا ایتھے کر کے، تاکہ باہر وی میری نظر رہے گی نا۔ کی خیال ہے؟ ہاں، تے چائے بنا تے ہن چائے بنا کے پی لے، کیونکہ ٹھنڈ مینوں وی بڑی لگ رہی ہے تے تینوں وی، تے امی سٹ لگی تے امی وی پی کے ذرا تاکہ سکون ہو جاوے طبیعت نوں۔ اوئے ہوئے ماں، سٹ تاں تہانوں واہوا لگ گئی گر کے۔ تسی امی، سوٹی وی تہاڈے کول سی، فیر وی گر گئے ہو۔ پتہ ہی نہیں لگا۔ دراصل نا جی ایتھے اندھیرا وا نا، تے امی دا پیر اگے اڑ گیا، حالانکہ پھڑیا وی سی مقدس نے، فیر وی سٹ لگ گئی ہے۔ چلو امی، ٹکور میں کردا تہانوں۔ کڈھ لئے بسترے؟ مقدس جیہڑی نا جنت، اوہ بڑا رو رہی اے یار، چھیتی کر۔ تکیہ دے نال تے دوجا کتھے؟ اک تاں، اچھا، ایہہ میرا بسترا اے۔ تے توں کیہڑی رضائی اتے لینی؟ تیرے والی کتھے؟ ایہہ رکھ دے، میں چک لیونا، توں ایتھے رکھ دے۔ توں جنت نوں پھڑ، میں چک لیونا۔ مقدس، اپنے اچار والی بالٹی کتھے؟ اوہ پئی اے۔ اسی سب توں پہلے جیہڑا نا اپنے سب یوٹیوب فیملی دے نال نا جی پہلے تاں معذرت کردے آں کہ اسی نا پلاٹ نہیں تہانوں دکھا سکے، کیونکہ اسی نا جدوں سامان شفٹ کردے پئے سی نا، تے اس دی وجہ توں نا سانوں اک تے رات وی ہو گئی آ تے تھکاوٹ بہت زیادہ ہو گئی سی۔ تے اسی ہن سوچیا کہ انشاءاللہ کل دے ولاگ دے وچ نا اپنے یوٹیوب فیملی نوں انشاءاللہ پلاٹ وی دکھاواں گے، کتھے پلاٹ لیا انشاءاللہ اوہ وی دکھاواں گے اور تہانوں دیکھ کے وی خوشی ہوئے گی۔ تے انشاءاللہ کل دے ولاگ چ ہر صورت تہاڈے نال شیئر کراں گے وی کتھے اسی جگہ لئی۔ جداں اللہ پاک نے شکر الحمدللہ جی پلاٹ دتا نا، جگہ دتی، اسے طریقے نال نا ہن ایہہ تسی سب نے دعا کرنی آ کہ بس سانوں رہ گئی جی اٹاں دی ضرورت وا، تے اٹاں سانوں اللہ پاک انشاءاللہ دے گا۔ تے بس دعا کرنی کہ ایہہ وی ساڈی جیہڑی پریشانی ختم ہو جائے گی انشاءاللہ۔ فیر جداں ہی اٹاں آن گیاں نا تے اپنا کمرہ پا کے، چار دیواری کر کے، نلکا لا کے تے بیٹھ جاں گے، کیونکہ ایتھے نا بجلی نہیں ہیگی، کیونکہ جتھے اسی ہن رہائش کیتی اے نا، یعنی کہ سامان وغیرہ رکھیا، ایہہ ہیگا خوفناک جیہا، مطلب کہ ہیگا یعنی کہ نھیرا بہت زیادہ وا تے چاروں طرف جیہڑی نا ہوا بڑی کراس ہوندی اے تے ٹھنڈ وی بہت لگدی۔ تے ایداں دا بس ایہہ اے کہ دعا کرنی کہ جنا جلدی ہو سکدا نا ساڈا بس اللہ پاک ساڈا گھر بنا دے، کمرہ اک بن جاوے نا تے اسی اپنے چار دیواری دے وچ بیٹھ جاواں گے انشاءاللہ۔ اللہ پاک دا شکر ادا کراں گے، جنا وی شکر ادا کریے اونا تھوڑا۔